بیلی دس، ویکھاں کدھروں آؤندا اے۔ میرے سجنو، بیلیو، مترو، ہیر تے رانجھے دیاں گلاں ہوئیاں۔ رانجھے دا ہتھ نپ کے باپ چوچک نوں کہندی جا کے، ابا جی، میں ڈنگراں دا چھیڑو لے کے آئی آں۔ کیہدا؟ ویسے بڑی گل اے یار، جیہڑا ڈنگراں دا چھیڑو ہووے، بڑی گل اے۔ ڈنگراں دا چھیڑو بڑی گل اے۔ اسلام آباد میں گیا تے اوتھے میں کلام پڑھیا تے اک پروفیسر صاحب مینوں اٹھ کے کہندے نیں، تیرے وارث شاہ نے رانجھے کول ڈنگر بڑے چرائے نیں۔ میں کہیا، سوہنا، میرے وارث شاہ جیہڑا رہندا نا، اوہ چاردا ای ڈنگر اے۔ کی چاردا؟ جے نہیں پہنچے تے تھوڑا جیہا ہور گھروڑ کے کہواں، فیر سمجھ لگ جائے گی۔ اوہ پیراں فقیراں کول صبح توں لے کے شام تک بہتے ڈنگر ای آؤندے نیں۔ ہاں، ہائے، کسے ڈنگر دی عزت کریے تے فیر پتہ لگدا فقیری کی۔ ڈنگر دی وی خیر منگنی اے نا، کی خیال اے؟ رانجھا پتہ کیہنوں کہندے نیں؟ رانجھا جتھے ہووے نا، اوتھے رانجھے دی کوشش ہوندی، میرے ہوندیاں ایتھوں کوئی دوزخ چ نہ چلا جائے۔ سمجھ لگی گل دی؟ میرے سجنو، بیلیو، مترو، سر توں لے کے پیراں تک ویکھ کے چوچک کہندا اے، ایہہ ڈنگر نہیں چار سکدا مجھاں، ایہہ مجھاں نہیں چار سکدا، ایہہ ڈنگر نہیں چار سکدا۔ ہیر کہندی، ابا جی، جیہنے تینوں تے مینوں پیدا کیتا، اوہدی قسم اے، جنج ڈنگر ایہہ چاردا، پوری کائنات توں کوئی نہیں چار سکدا۔ ہن ویکھنا کیہڑے رانجھے دی گل کیتی، سماعت کرنا۔ او باپ ہس کے پچھدا، ایہہ کون ہوندا؟ ایہہ منڈڑا کت سرکار دا آئے، ہتھ لایاں ایہدے پنڈے تے داغ پیندا اے۔ ہائے، ایہہ مجھیں دے نہیں درکار دا۔ سگھڑ چتر تے عقل دا، ایہہ کوٹ نڈا۔ مجھیں بہت سنبھال کے چاردا آئے۔ اوئے ہکے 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 نال پیار دے ہونگ دے کے، ایہہ سوٹا سنگ تے مول نہ ماردا اے۔ مال اپنا جان کے۔ کوئی سمجھ لگی؟ ایہدا مطلب رانجھا سارے مال نوں اپنا سمجھدا۔ ایہہ سانوں موت پئی اے، آہ ساڈا مال، اوہ تہاڈا مال، ایہہ تہاڈی مسیت آ، ساڈی مسیت، ایہہ تہاڈا گھر آ، ساڈا گھر۔ ایہہ میں تے توں دی وتھ نہیں جاندی، کیویں اک ہو جائیے؟ تیرے صدقے جاواں، آ وارث شاہ کولوں پچھیے۔ مال اپنا جان کے، مال اپنا جان کے سانبھ لیا وے۔ تے کوئی کم نہ کرے وگاڑدا آئے۔ وسے وسے نور اللہ ایہدے مکھڑے تے، تے پیا رب ہی رب چتاردا اے۔ وچکار ہوشیار دن رات رہندا، رہی گئی نہ مول وساردا اے۔ صبا رہیاں رونیاں کھبیاں نوں، کڈھ کھوبھیوں فیر مڑ دھاردا اے۔ ہو۔ نالے صورت دا بہت ملوک دسے۔ تے نالے بہت ہی عقل وچاردا اے۔ وارث جنہاں نوں ہور نہیں تانگھ کوئی، ہائے اوئے کم تنہاں دے آپ سواردا اے۔ وارث جنہاں نوں ہور نہیں تانگھ کوئی، ہائے کم تنہاں دے آپ سواردا۔